اچھا ہن وار کیتا شیطان دے شتونگڑیا جادو دی صورت وچ کیتا کنہاں دے اوتے استاداں دے اوتے مینوں اے دسو شیطان دا شتونگڑا وار کرے کامل فقیر دے اوتے کامیاب کتھوں ہو گیا کیا طاقت شیطانیت دی ود ہے تے فقیری دی طاقت گھٹ ہے روحانیت دی گھٹ ہے رب رحمانیت دی طاقت گھٹ ہے شیطانیت دی ود ہے پچھو آکھدے ہوندے رب رحمانیت دی طاقت ود ہوندی ہے شیطانیت دی گھٹ ہوندی ہے رب دی نورانیت ود ہوندی ہے شیطانیت گھٹ ہوندی ہے اتنے نورانیت جڑی رب عطا کردا ہے عقل نو کر چھڈی دل نو کر چھڈی زبان نو حق بیان دی طاقت عطا کر چھڈی اے زبان نو جڑی حق بیان دی طاقت ہوئی ہے پھر کیویں گئی جادوگرا پھر کیویں لئیے خدائے لم یزل کا دست قدرت تو زباں تو ہے علامہ اقبال فرماتے ہیں خدائے لم یزل کا دست قدرت تو زباں تو ہے یقین پیدا کر اے غافل کہ مغلوب گما تو ہے اور یہ غالب ہیں یہ مغلوب ہیں یہ فقیر ہیں میں نے دسن کا حقیر ہیں اور ادو فقیر منتے ہیں ادو متقی منتے ہیں کامل ہدایت والا منتے ہیں ادو علماء حق شامل منتے ہیں عالم حق ہو کے حق بیان دی طاقت رب دیتی نورانیت دی طاقت رب دیتی راہ فرماوے جڑا میرے راہ تے ہوندا ہے میں اودے قدم بن جانا کہ مطلب قدماں نو طاقت عطا کر چھڈنا جیڑی طاقت رب قدماں نو دے چھڈے او قدماں دے اوتے شیطان دا وار کامیاب نہیں ہو سکدا جڑے ہاتھ نو طاقت آ جائے ہاتھ دے اوتے شیطان دا وار کامیاب نہیں ہو سکدا زبان نو مل جائے زبان دے اوتے شیطان دا وار کامیاب نہیں ہو سکدا عقل نو مل جائے دل نو مل جائے شیطان دا وار کبھی کامیاب نہیں ہو سکدا مینوں اے دس بھئی یہ طاقت دتی ہوئی رب رحمان دی عقل نو تے جادو چل جاوے نورانیت دتی ہوئی رب دی عقل نو تے عقل تے جادو چل جاوے اے ہو کیویں سکدا ممکن کیویں صحیح ٹھیک ہے اے جھوٹے نے دعوے دے جھوٹے نے آنتی جنہاں نو تے رب لعنت پا دے ایویں دی بکواسا کردے ہوندے او بکواسا ایویں دی مار دے ہوندے ہن اگے پھر جس ٹائم اس قسم دی گل کردے اگوں پتہ کہ دعوت تے دلیل دیندے دلیل اے دیندے بلکہ میں ایک ہور چھوٹی جی وضاحت کر دیواں بھئی اس ٹائم ممتاز بھٹی صاحب تساں کوئی ولی نہیں بیٹھے میں کوئی ولی نہیں بیٹھا تساں فسق فجور وچ گھٹ ہو سو میں لئین تو ادھر ود بیٹھا اچھا میری گل سنو مسلمان ہوئے مومن ہوئے انتہائی درجے دا فاسق تے فاجر ہوئے او اگر رب سونے دی تابع داری دے وچ آ کے ہر مومن مسلمان دے کافر دے مسلمان دے دو ہاتھ ہوندے نا قانونی طور تے دو ہاتھ ہیں دو بائی ہیں نال ہاتھ ہیں آپ ایک ہاتھ سجا ہے دعا کھبا ہے ایک پیر سجا ہے دعا کھبا ہے سجے نو فضیلت ود ہے کھبے نو فضیلت گھٹ ہے چنگی دیون وچ سجا استعمال ہوندا ہے کھاون وچ سجا ہاتھ استعمال ہوندا ہے اچھا مسجد داخل ہونا ہے سجا پیر استعمال کرنا ہے لیٹرین داخل ہونا ہے کھبا پیر استعمال کرنا ہے پلیتی والے پاسے گئے کھڑے لیٹرین استنجا کر رہا ہے پلیت میری گل ساڈا دعویٰ ہے کہ وار شیطان دا نہیں چلدا تو سچے ہے یا نہیں ہے جڑا شریعت دے حساب نال اپنا کام کیتا ہے شریعت آندی ہے تساں حدیث پا کے بھی اگو ہاتھ دیو تے او ایسی طاقت رکھدا ہے او پہاڑاں وچ گزر جاندا اگر اپ شریعت دے احتیاط کیتی آ کا منیا تو شیطان کو نہیں کر سکتا اچھا تو مینوں دسو تے وڈے استاد دا کیا نہیں مننی مننی ہے نا استاداں دے بارے تو ویکھو رب سونا فرمائندا ہے کہ میں انہاں دے قدماں نو طاقت دینا میں عقل کو طاقت دینا میں اس کے قدم بن جاتا ہوں شکرانہ نعمت وہ سنا ہے استاد صاحب حوالہ دینا حدیث پاک دا حدیث قدسی بیان کر رب سونا فرمائندا میں اس کے قدم بن جاتا ہوں قدم نو طاقت رب دیندا ہے کیا ہاتھ نو نہیں دیندا کیا دل نو نہیں دیندا کیا زبان نو نہیں دیندا کیا عقل مبارک نو نہیں دیندا کیا باقی جسم مبارک نو طاقت رب نہیں دیندا یار اعضاء جڑے خاص ہیں جڑے جنہاں دے واسطے شریعت اتری ہے اکھ مبارک کان مبارک کیا انہاں نو طاقت نہیں دیندا ہے بے شک دیندا ہے تے طاقت رب دی ہوے تے ادو طاقت شیطان دی ہوے تے طاقت رب دی دے اوتے شیطان دی طاقت غلبہ کیویں پا سکدی اور ساڈے ورگا فاسق فاجر ہوے اے آدی